قدر حاضرین، سامعین، مخاطبین، مسلمین، موحدین، نہایت احترام دے لائق معززات، موقرات، اسلامی مذہبی مسلکی ماؤں بہنوں، اللہ جل جلالہ اما نوالہ اتا برہانہ اعظم شانہ دے دربار معلا لم یزل لا یزال دے اندر بڑی عاجزی، انکساری، ذلت اور خاری، تضرع اور زاری دے نال دعا ہے، ندا ہے، التجا ہے، صدا ہے کہ خالق کائنات رب الارض والسماوات میرے جیسے ہیچ میدان قلیل الفہم طالب العلم نو جمعۃ المبارک دیاں انہاں بابرکت اور مختصر ساعتاں گھڑیاں لمحات دے اندر محض اپنی رضا عنایت انوست دے پیش نظر صحیح صحیح، فصیح فصیح، وجی وجی، حق حق اور سچ سچ کہہ سکنے دی توفیق عطا فرمائے، اور بعد ازاں مینوں تانوں دوواں فریقاں نوں نہایت دیانتداری دے نال اس دے اتے عمل پیرا ہو سکنے دی توفیق عطا فرمائے۔ اج دی جمعۃ المبارک دی اس نشست دے اندر میں تواڈے سامنے جڑا عنوان گوش گزار کرنا ہے، بیان کرن دا ارادہ رکھنا، اللہ توفیق عطا فرمائے، وہ ہے مومن کون لوگ ہیں۔ دعویٰ تو ہر بندے دا ہے کہ میں مومن ہاں، کئیاں بندیاں نے فلیکساں چھپوا دیتیاں مومنین کرام، کئیاں دے اشتہار چھپ گئے مومنین، اور کئیاں دے اعلان پہ ہوندے نے کہ تمام مومنین حضرات متوجہ ہوں، لیکن حقیقت دے اندر آیا یہی لوگ مومن نے جنہاں نے لکھوا دیتا ہے یا جنہاں نے اعلان کروا دیتا ہے، یا جڑے لوگ دعوے دار نے، تو نہ میری نہ تواڈی نہ کسے جتھے دی نہ جماعت دی نہ فرقے دی نہ کسے کتاب دی نہ کسے کہانی دی نہ روایت دی نہ حکایت دی نہ درایت دی، کسے پاسے نہیں۔ اللہ دے قرآن او کتاب جدے متھے دا جھومر لا ریب فی، جدے اندر شک دی گنجائش نہیں، اس دے وچوں انشاءاللہ اج مومن لوگاں دیاں نشانیاں اللہ دی توفیق دے نال بیان کرنیاں نے۔ تساں سنن واسطے تیار ہو؟ سنن واسطے کہ سون واسطے؟ سنن واسطے۔ چلو اللہ کریم بیداری نال تانوں سنن دی توفیق عطا فرمائے اور منو صحیح معنی دے اندر بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ایک ہوندا ہے عام مومن، جیڑا دنیا داراں دیاں نظراں دے اندر مومن ہوندا ہے، اور ایک گل سمجھو، قرآن نے جدوں بھی گل کیتی ہے نا تے کنہاں نوں آکھیا ہے؟ ایمان والیاں نال، مومناں نال گل کیتی ہے۔ جڑے لے روزے دی واری آئی تے اللہ کریم نے کہا یا ایھا الذین آمنو، حج دی واری آندی ہے آمنو، نماز دی واری آندی ہے آمنو، جڑے ویلے قربانی دی واری آندی ہے آمنو۔ اے ایمان والے لوگاں واسطے اللہ کریم نے احکامات نازل فرمائے نے۔ جس بندے تے دل دے اندر ایمان نہیں، او دا کوئی عمل بھی قابل قبول نہیں۔
ہن ایمان والا بندہ ہے کون اور ہوندا کون، او دے اندر نشانیاں کیڑیاں پائیاں جاندیاں نے۔ میں بھی اپنا محاسبہ کراں، تسی بھی اپنا محاسبہ کرو کہ آخر کار جیڑیاں نشانیاں اللہ دے قرآن ذکر کیتیاں نے وہ ساڈے اندر نشانیاں پائیاں جاندیاں نے یا نہیں پائیاں جاندیاں۔ اگر نہیں پائیاں جاندیاں تو اس کا فکر کرنا چاہیے، اگر پائیاں جاندیاں نے تو اللہ دا شکر کرنا چاہیے۔ الحمدللہ یا اللہ تیرا شکر ہے ساڈے اندر اے والیاں نشانیاں پائیاں جاندیاں نے۔ اور بھائیو اگر نہیں پائیاں جاندیاں پھر سانو سوچ بچار کرنا چاہیے اور تیاری کرنی چاہیے کہ اللہ رب العزت یا کاغذہ دے اندر اسی ایماندار لوگ بن جائیے۔ ہن مومن لوگ کون ہوندے؟ اللہ کا قرآن بیان کرتا ہے، قد افلح المؤمنون۔ ایک عام مومن ہوندے نے تے ایک خاص مومن جنہ دا تذکرہ اللہ کریم اس مقام دے اتے فرما رہے ہیں۔ فرمایا قد افلح المؤمنون، اے خالی نا دے مومن نہیں، قد آیا ہے تحقیق پکی گلے اللہ نے افلح المؤمنون، ایک کامیاب مومن نے، کامران مومن نے، اللہ دیا کاغذہ دے اندر محبوب مومن نے، دنیا دیا نظرہ دے اندر پاوے کامیاب ہون یا نہ ہون، اللہ دیا کاغذہ دے اندر کامیاب لوگ نے۔ اللہ جی کیڑے مومن نے جڑے کامیاب نے، اللہ دے ٹور اگاتے اپنا بھی محاسبہ کر۔ الذین ہم فی صلاتہم خاشعون والذین ہم عن اللغو معرضون والذین ہم للزکاة فاعلون والذین ہم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم یحافظون۔ یہ نشانیاں اللہ دے قرآن نے بیان کیتیاں نے۔ پہلی نشانی ہے الذین هم فی صلاتهم خاشعون، وہ لوگ نماز دے اندر خشوع و خضوع اختیار کر دینے۔ مومن لوگ کون ہوندے نے؟ پہلی نشانی الذین هم فی صلاتهم خاشعون، وہ نماز خشوع خضوع دے نال پڑھ دینے۔ ایک ہوندہ ہے نماز پڑھ دینے، نہیں اللہ انج نہیں آکھیا کہ نماز پڑھ دینے، بلکہ اللہ کیا کہ صلاتہم خاشعون، خشوع تے خضوع اپنی نمازہ دے اندر خشوع خضوع پیدا کر دے۔ انج نہیں کہ نماز پڑھن آئے فٹافٹ اللہ اکبر نماز نیتی تے دھیان پچھلیاں دکاناں لے پاسے، نماز نیتی تے اپنے حساب کتاب نو شروع ہو گیا، مولوی جانے تے نماز جانے، نہیں انج نہیں۔ نماز آ کے پڑھ، نماز دے اندر پوری توجہ تیری نماز دے اندر ہوئے، پھر بڑے کی خشوع خضوع دے نال ٹھہر ٹھہر کے قیام کر، پھر ٹھہر ٹھہر کے رکوع کر، پھر ٹھہر ٹھہر کے سجدہ کر۔ انج نہیں کہ جی میں کان ٹھونگے مار دے انج کر کے تو سجدہ کردہ پیا ہوئے۔ اگر تیری انج کر کے دی نماز ہوئی اللہ بلیٹ کے نماز تیرے منہ دے اتے مار دے گا۔ ایو جائے لوگ نے جنہ دے متعلق اللہ دا قرآن آندہ ہے فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ،
جہنم دے آخری طبقے دے اندر یعنی فویل للمصلین ہلاکت نمازیاں واسطے حالانکہ نمازیاں واسطے تے خوشخبری ہے حالانکہ نمازیاں دے واسطے تے جنت ہے حالانکہ نمازیاں دے واسطے تے اعلان ہے حالانکہ نمازیاں دے واسطے تے اللہ دی طرفوں انعام ہے تے پھر ایتھے اللہ کیوں پیاندا ہے فویل للمصلین اس لیے کہ انہوں نے نمازاں دے اندر خشوع خضوع قائم نہیں کیتا انہوں نے نمازاں دے اندر للہیت نو قائم نہیں کیتا انہوں نے نماز فقط اللہ دے واسطے نہیں پڑھی انہوں نے نماز اللہ نو راضی کرن واسطے نہیں پڑھی بلکہ لوکاں دے دکھاوے دے واسطے نماز نو پڑھدا رہیا ہے لوکی مینوں نمازی آکھن اس وجہ تو نماز پڑھدا رہیا ہے اللہ دا نہیں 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 مومن بندے دی پہلی نشانی اے وے الذین هم فی صلاتہم خاشعون اودیاں نمازاں دے اندر خشوع تے خضوع ہوندا ہے ایک بندہ آیا ہے اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے آ کے انہیں نماز نیت دیتی ہے تے نماز پڑھنی شروع کر دیتی توجہ نماز پڑھنی شروع کر دیتی تیرے جڑے ویلے نماز پڑھ کے اللہ دے پاک پیغمبر دے کول آ کے بیٹھا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کائنات دا رہبر پیغمبر کائنات دا امام پیغمبر کائنات دا محسن پیغمبر کائنات دا مشفق پیغمبر لوکاں دی امت دی بھلائی کرن والا پیغمبر اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے صحابی نے نماز پڑھی ہے اللہ دے پاک پیغمبر دے کول آ کے بہ گیا ہے تے اللہ دے پاک پیغمبر پتہ کی فرمایا اگر لگے ارجع فصلی فإنک لم تصلی اٹھ چل کے نماز پڑھ تو نماز کوئی نہیں پڑھی حالانکہ نماز پڑھ کے آندہ پیا ہے لیکن اتھے تے کیوں کرن دی اجازت کوئی نہیں ہے جیویں میرا پاک پیغمبر اعلان کر دے وے جیویں آمنہ دلال اعلان کر دے وے جیویں بدر برج حلتا آخ دے وے جیویں گوہر انما آخ دے وے ساری کائنات دے بندیاں دیاں گلاں دے اندر کیوں دی گنجائش پیدا ہو سکتی ہے ہر بندے دے کولوں پوچھا جا سکتا ہے بھائی دی کیڑی دلیل ہے لیکن کائنات دے اندر واحد پیغمبر محمد الرسول اللہ انج تے نہیں یار دل دیاں گہرائیاں نہ رکھو صلی اللہ آکو صلی اللہ علیہ وسلم واحد ایک شخصیت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دیئے کہ جنہ دی گل سن کے کیوں کرن دی اجازت کوئی نہیں اس انج نہیں آکھیا اللہ دے پاک پیغمبر میں تے ہنے نماز پڑھ کے لگا آنا تے تسی آنے ہو میں نماز ہی کوئی نہیں پڑھے نہیں نہیں بلکہ اٹھے نماز پڑھ کے آیا ہے جڑے ویلے دوجی واری اللہ دے پاک پیغمبر دے کول آ کے بیٹھا ہے اللہ دے پاک پیغمبر سید الثقلین سید الحرمین امام المشرقین والمغربین امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی اٹھ چل کے نماز پڑھ تو نماز کوئی نہیں پڑھی دوبارہ نماز پڑھنی شروع کر دیتی ہے پھر نماز پڑھ کے اللہ دے پاک پیغمبر دے کول آیا ہے تے تیسری باری اللہ دے پاک پیغمبر نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی پھر تیسری باری نماز پڑھ کے اللہ دے پاک پیغمبر دے کول آ کے بہ گیا ہے اللہ دے پاک پیغمبر نے چوتھی باری فرمایا ہے ارجع فصلی فإنک لم تصلی وہ نماز پڑھتا رہا ہے اللہ دے پیغمبر حکم دے رہے آخر تے آ کے آکھ لگا اللہ دے پاک پیغمبر جی ایدو چنگی نماز تے مینو آندی نہیں اگر کو کمی رہ گئی ہے تے تسا مینو سمجھا دیو تسا مینو سکھا دیو میں انجے کر کے نماز پڑھ لینا اللہ
اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا آہستہ آہستہ قیام کریا کر، بڑے آرام دے نال ٹھہر ٹھہر کے، پھر رکوع دی حالت دے اندر جاوے، بڑے پیار دے نال رکوع کریا کر، پھر اٹھ کے سیدھا پورا کھلو جایا کر، جڑے ویلے تیرے اعضاء اپنی جگہ دے اتے آ جان تسلی دے نال پھر سجدہ کریا کر، پھر سجدے تو اٹھ کے آرام دے نال بویا کر، پھر سجدہ کریا کر، یعنی کہ سکون دے نال آرام دے نال نماز پڑھیا کر۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم محسن انسانیت پیغمبر، معلم انسانیت پیغمبر، مرشد انسانیت پیغمبر امت نو سبق دیندے پئے نے کہ نماز پڑھنی ہے تے خشوع تے خضوع دے نال پڑھنی ہے۔ اگر بندے نے خشوع تے خضوع نال نماز نہیں پڑھی، اس بندے دی نماز اللہ دے ہاں قابل قبول۔ آج کل کی بابا قاری صاحب کھلوتے نماز پڑھان پہ پیچھے کھلوتے بابے بندے ویکھیا کہ اچانک لک دی بنی بابے نے ٹھیک ٹھاک بابا ہے تے اچانک مولوی دے وچ جا وجہ نماز دے وچ ہی تے پھر پیچھے آ کے کھلو گیا۔ ساڈیاں نمازاں دا حال ویکھو، جڑا سلام پھیری نا بندے پوچھیا بھلا ہوئے بابا جی کی ہویا، خیر تے ہے سی؟ تو جا کے سیدھے مولوی صاحب دے وچ ٹھوکے ہو تے پھر آ کے اپنی جگہ تے کھلو گیا۔ اس آخیا میں جس ویلے نماز نیتی نہ تے اکھاں میٹھ لئیاں، میں اپنے مربیاں دی سیر پیا کرنا سا، یعنی کہ اپنی زمیناں تے ٹرنا سا پیا، تے ٹردیاں ٹردیاں میں وٹو وٹ لگا جانا، اگے کھال آیا ہے تے میں ٹپیاں جس ویلے، تے جس ویلے ٹپیاں تے قاری صاحب اچ وجہ پھر پتہ لگا میں مربیاں تے نہیں، میں تے اپنی مسیتے کھلوتا تے اگے کھال نہیں بلکہ اگے تے قاری صاحب نے۔ اے حال ہے، کال نہ پھر پیچھے ہو کے کھلوتا ہے، یعنی اسی کھلوتے ایتھے ہونے تے دھیان کسی ہور پاسے ہوتا ہے۔ سلام پھری نا قاری صاحب، اس کیا مقتدیاں رولا پا دیتا جی مولوی صاحب رکعتاں 4 نہیں ہوئیاں 3 ہوئیاں نے، تسی بھول گئے ہو 3 رکعتاں دے اوتے سلام پھیر دیتی۔ اس کیا کمال ہو گیا، میں تے 4 پڑھائیاں نے، سارے آکن نہیں جی نہیں 4 ہی ہوئیاں نے، ایک بندہ نے رولا پا دیتا اس کیا نہیں نہیں 3 ہوئیاں نے، وہ جی رولا پیا نا کوئی آ کے 3 کوئی، ایک بندہ پورے وسوخ نال پیا کے نہیں جی 3 ہی ہوئیاں، نہیں جی 3 ہی ہوئیاں۔ انہیں پوچھا بھائی تیرے کول کیڑا ثبوت ہے 3 ہوئیاں؟ چلو میں نہ ہو سکتا 3 ہوئیاں، وہ آندا نہیں جی 4، بھلیکا تو لگ جانا سر، تو بڑے وسوخ نال پیا آندا 3 ہوئیاں۔ آندا گل ہے وے میریاں دکاناں نے 4، میں عشاء والے کھلو کے ہر رکعت دے اندر ایک ایک دکان دا حساب کرنا ہونا، تے اج ایک دکان دا حساب رہ گیا ہے، تے یہ 3 ہوئیاں نے 4 نہیں ہوندیاں، میریاں 4 دکانوں دا حساب پورا ہوندا نا تے پھر پتہ لگنا 4 پوریاں ہو گئی۔ اے حال ہے ساڈیاں نمازاں دا، لیکن اصحاب پیغمبر دی نمازاں سبحان اللہ۔ اور اللہ کریم نے کی فرمایا جڑے بندے مومنین ہوندے الذین هم فی صلاتہم خاشعون، وہ خشوع تے خضوع دے نال نماز نو ادا کرن والے ہوندے نے، بڑے خوش الہانی دے نال قرآن نو پڑھدے نے، بڑے آرام تے سکون دے نال نماز ادا کردے نے، تے پھر اپنے گھراں دی طرف چلے جاندے نے۔ آ کے انہاں نو نماز پڑھن دے اندر جلدی نہیں ہوندی، واپس جان دے اندر اتنی جلدی نہیں ہوندی، انہاں دا دل لگ جاندا ہے نماز دے اندر، انہاں دا سکون آندا ہے نماز دے اندر، انہاں نو راحت آندی ہے نماز دے اندر، کیونکہ الذین ہم فی صلاتہم خاشعون، مومن لوگ کون ہوندے نے؟ دوجی نشانی والذین ہم عن اللغو معرضون، اُنتا اج کر کے نیا لغو لعب والیاں چیزاں لغویات دے کولو اعراض کردے نے، لغویات دے نیڑے نہیں جاندے۔ مثلا اگر کسی جگہ دے ہوتے گانا بجانا شروع ہویا ہے اوتھے جا کے کھلو نہیں جاندے بلکہ کولوں گزر جاندے نے۔ اگر کوئی بندے بہ کے تاش پہ کھیڑ دے نے اے اتے جا کے کھلو کے اپنا ٹائم برباد نہیں کردا۔ اگر لڈو دی واری لگی ہے تے اتے کھلو کے اے
نہیں ویندا کہ کیڑا ہردا تے کیڑا جتدا پیا ہے، لغویات دے کولوں اعراض کر لیندا ہے۔ او بندہ انج نہیں کردا، اوندا تے مسیتے ہوے تے فائنل میچ ٹی وی تے لگا ہوے، آکے کھلو یار دو شاٹاں رہ گئیاں نے، نماز جاندی ہے تے لگی جاوے، کرکٹ دا میچ نہیں جانا چاہیدا، او تے پھر بھی پڑھی جانی ہے تے اے کیڑا پھر ویکھیا جانا ہے۔ ہن کم آتا تے آیا ہے، دو سٹاں رہ گئیاں نے، فٹافٹ ذرا کھلو جا، مینوں اے ویکھ لین دے۔ اللہ فرماتا ہے نہیں نہیں، جڑے مومن بندے ہوندے نے والذین هم عن اللغو معرضون، وہ لغویات دے کولوں اعراض کردے نے، سیدھے سادے جاندے نے تے سیدھے سیدھے آ جاندے نے، انہاں دی نظر کسے جگہ دے اوتے ٹکدی نہیں، بلکہ پورے ہوش و حواس دے نال اللہ نو راضی کرن دے اوتے لگے ہوندے نے۔ دوجی جگہ دے اوتے اللہ دا قرآن ہے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ، وہ بندے جڑے لہو لعب نو خرید رہے نے، مثلا ٹکٹاں لے کے سینمیا دے اندر جا کے تھیٹر ویندے، لہو لعب نو خرید لیندے، جا کے گانیاں دیاں محفلاں اٹینڈ کر دے، جا کے تے اج کل تے کام ہی بڑا سوکھا ہو گیا ہے، ایک نویں بلا نکل آئی ہے جی، اب ہر بندے دے ہاتھ دے اندر ہے، میوزک عام ہے، گانا عام ہے، پیچھے گانے لگے تے اگے جی ٹک ٹاک، ایڈا کو بال ہوئے نا نکا جیا، وہ دے ہاتھ دے اندر موبائل ہوئے کی میں ٹک ٹاک بنا رہا ہوں۔ دیکھو تانوں یہود و نصارہ کتھے لیا کے کھلار دیتا ہے، اللہ دے قرآن وال مسلمان دے بچیاں دی توجہ نہیں رہی، اللہ دے پاک پیغمبر دے فرمان وال توجہ نہیں رہی، جمدہ بال ہے وہ دے ہاتھ دے اندر موبائل ہے، میں ٹک ٹاک بنا رہا ہوں، اور مسلمانہ دیاں بیٹیاں اپنے حسن نو لیا کے ٹک ٹاک دے اوتے سامنے ساری دنیا دے مشٹنڈے ویندے پہنے، اے سبق شریعت دا نہیں، اے سبق دین دا نہیں، اے سبق اسلام دا نہیں، اے سبق محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نہیں، اے اسی مسلمانہ دا اے رواج نہیں، مسلمانہ دا اے طور طریقہ نہیں، مسلمانہ دا طریقہ اے وے، وہ گانے دیا محفلہ تو اعراض کر دینے، وہ دنیا دیا محفلہ تو اعراض کر کے اللہ دے قرآن دی محفل دے اندر بیندے نے، سونے مصطفیٰ دے فرمان دی محفل دے اندر بیندے نے۔ سارے ساتھی اس گل دا ارادہ کرو گے، اس بے حیائی نو محدود کرو، یہ ٹھیک ہے کہ مجبوری ہے، ہونا چاہیے اتت کو ہونا چاہیے بندے دے کول، کسی ویلے صرف اینو محدود رکھو ضرورت دی حد تک، بندے دے اپنے اختیار دے اندر ہوندا ہے، انہوں چنگے کام والے پاسے لا لوے یا مندے کام والے پاسے لا لوے، لیکن مومن بندیاں دی یہ نشانی نہیں ہوندی کہ وہ اپنا ٹائم لاہو لب چیزاں دے اندر لغویات دے اندر برباد کرے، بلکہ مومن بندیاں دی نشانی الذین هم عن اللغو معرضون، وہ انہا چیزاں تو اعراض کر دینے۔ اگے اللہ کریم نے فرمایا والذین ہم للزکاة فاعلون، مومن لوگ کون ہوندے نے؟ اگلی نشانی اللہ دا قرآن بیان پیا کر دے، جڑے مومن بندے ہوندے نے اللہ دے رستے دے اتے خرچ کرن والے ہوندے نے، یعنی زکاة دین والے ہوندے نے، سال تو بعد اپنے مال دا 40واں حصہ اللہ دے رستے دے اتے کٹ دیندے نے، اپنی فصل تے مونجی ہوے گلا اناج جڑی بھی چیز ہوے او دے وچوں 10واں حصہ عشر اللہ دے رستے تے کٹ دیندے نے۔ او مال ویکھ کے تنگی دلاں دے اندر محسوس نہیں کردے، جے میں مال اللہ دے رستے تے دے دیتا تے اے دے اندر کمی ہو جائے گی، نہیں ہو بھائیو، انج کر کے اے دی مثال سمجھو، تسی بازار دے اندر جاندے ہو سیب لے کے آندے ہو، بازار دے اندر جاندے ہو کیلے مالٹے سنترے جڑی چیز تہاڈا دل کردا ہے اونوں خرید کے لے آندے ہو، اج تک کسے انج نہیں کیتا کہ جے میں پیسے دے کے آیا تے چھلڑاں دے پیسے بھی وچے ہی دتے نے لہذا میں چھلڑاں بھی کھان بہ جاواں، نہیں نہیں نہیں، کسے بندے انج نہیں آکھیا جس نے چھلڑ کیلا کھا جاؤ، اگر میں چھلڑ لا کے کیلا کھاتا تو مینوں نقصان ہو جائے گا، ایک طریقہ کار اے وے تیرا کیلا کھان دے قابل ادوں ہوندا ہے جدوں تو ادا چھلکا اتار دینا ہے، اگر تو بازاروں کھیرا لے آندا ہے او دے اتوں لا دینا ہے تے کھان دے قابل ہوندا ہے، اگر تو بازاروں سبزی لے
جانا ہے، اتوں دا چھلکا اتارنا ہے، پھر تیرے کھان دے قابل ہوندا ہے، یہ تھوڑی تھوڑی چیز اتارنا ہے، پھر تیرے کھان دے قابل ہوندی ہے۔ اللہ کریم نے تیرے ہتھاں دے اندر مثالاں پڑھا دتیاں نے، اسی طریقے دے نال اگر سال گزر جاوے تو اپنا مال حلال کریا کر، تو اللہ دے رستے دے اندر 40واں حصہ اتار کے دے دیا کر، تا مال تیرا تیرے کھان دے قابل ہوئے گا۔ اور تجربے دی گل لے وے، جڑے لوکی اللہ دے رستے دے اندر پوری پوری زکات دیندے نے، انہاں دے نزدیک بیماریاں بڑیاں گھٹ آندیاں نے، انہاں دے نزدیک تکلیفاں بڑیاں تھوڑیاں ساریاں آندیاں نے، کیونکہ انہاں دا مال طیب ہوندا ہے، انہاں دا مال پورا حق اللہ دا ادا کیتا ہوندا ہے، انہاں دا مال پاکیزہ ہوندا ہے، انہاں دے گھر دے اندر افراد دے اندر نچاکیاں نہیں ہوندیاں، انہاں دے افراد دے اندر لڑائیاں نہیں ہوندیاں، انہاں دے افراد دے اندر بیماریاں نہیں ہوندیاں، انہاں دے افراد دے اندر ٹینشن نہیں ہوندی، بلکہ وہ کھا کے اللہ دا شکریہ ادا کر دینے، اللہ دا گلہ نہیں کر دے۔ کیوں نہیں کر دے؟ اس لئے کہ والذین ہم للزکاة فاعلون، انہوں نے اللہ دے رستے دے اندر مال خرچ کیتا ہوندہ ہے، تے جیڑا بندہ اللہ دے رستے دے اندر مال خرچ نہیں کرے بلکہ آن والے بندیاں نو حقارت دی نظر دے نال ویندا ہے، اللہ دا قرآن بیان کردا ہے، میری گل نہیں کسی مولوی تے جتھے جماعت دی گل نہیں، اللہ دا قرآن بیان کردا ہے قصہ باغ آلیاں دا، اِنَّا بَلَوْنَاهُمْ كَمَا بَلَوْنَا اصحاب الجنہ۔ وہ باغ لے بندے دا تذکرہ اللہ قرآن اج پیا کردا ہے۔ اللہ فرماندا ہے ایک بندے دے چار پتر سان، تے او آندے ہوندے سان ابا اللہ دے رستے تے خرچ نہ کریا کر، خرچ کرن دے اندر تیرے ساڈے مال دے اندر کمی واقع ہوندی ہے، اجے تے گھر لائے کہ نہیں سامان جاندے تے تو پہلا عشر لوکاں دے اندر تقسیم کر کے آ جانا، یہی تے ساڈی بچت ہے۔ بابا کی آکھے کرے، آکھے پترو گل ہے تانوں اس گل دا نہیں پتا، اللہ دے رستے دے اندر دیاں خرچ کریں ہی ساڈا ہر سال باغ اگے نال بھی زیادہ ہرا تے برا ہوندا ہے، ساڈی ترقی ہوندی ہے، ساڈی اگے نال بھی زیادہ فصل ہوندی ہے۔ آکھ لگے ابا جی تہاڈا دماغ ہلیا لگدا ہے، تے اگوں کہ او یار اگر کوئی بندہ وچوں پھر شیطان بھی پنگے لیندا ہوندا ہے، اگر کوئی بندہ آ کے نا اے کی جی باقیاں دیاں نہیں ہوندیاں کٹائیاں، تہاڈی فصل دی کٹائی ہوئے تے بندے کھلوتے ہوندے نے، باقیاں دیاں لوکاں دیاں تے فصلاں دیاں کٹائیاں ہوندیاں نے نا، یار بابے بڈھے نو سمجھاؤ تے اگوں پتر کیا چل ٹھیک ہے اونا چیری ہے نا جنہ چکر بابا ہے اینو مار لین دے موک لین دے، یہ اپنے آپ نو چوکھے سیانے سمجھن والے، کوئی نہیں 4 دن ہی بڈھا ہے مار لین دے، سوے کام سیدھے نہیں ہو جانے سارے۔ چلو موت ہر بندے دے اتے آنی ہے، اس بندے دے اتے بھی آ گئی، وہ بابا فوت ہو گیا، ہن کی ہے جی، ہن ایک دوجے دے کول بیٹھے تے کی آکھے لگے اِذْ أَقْسَمُوا لَيَصْرِمُنَّهَا مُصْبِحِينَ، قسم چکیاں ایک دوجے دے نال بہ کے، آکھ لگے یارو سویر ہون تو پہلا اپنے باغ دے اندر ٹر جانا ہے، وہ پرانی ابا ریت پا گیا ہے کہ اجے ساڈی کٹائی ہوندی نہیں تے لوگ لائن والے پہلا لائناں دے اندر لگے ہوندے نے، لہذا عید کی کم کرنا ہے، راتوں رات جا کے سویر ہون تو پہلا کٹ کے دے لے آنا ہے۔ اِذْ أَقْسَمُوا لَيَصْرِمُنَّهَا مُصْبِحِينَ وَلَا يَسْتَثْنُونَ، کسے غریب نو نیڑے لگن دینا کوئی نہیں، فَطَافَ عَلَيْهَا طَائِفٌ مِّن رَّبِّكَ وَهُمْ نَائِمُونَ فَأَصْبَحَتْ كَالصَّرِيمِ فَتَنَادَوْا مُصْبِحِينَ أَنِ اغْدُوا عَلَىٰ حَرْثِكُمْ إِن كُنتُمْ صَارِمِينَ فَانطَلَقُوا وَهُمْ يَتَخَافَتُونَ أَلَّا يَدْخُلَنَّهَا الْيَوْمَ عَلَيْكُمْ مِسْكِينٌ
وغدوا على حرد قادرین جڑے ویلے اٹھے تے ایک دوجے نوں آکھن لگے او یار چپ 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 آواز نہیں کڈنی ذرا دبے پیراں دے نال ٹرو نا ذرا ایک دوجے دے نال گل نہیں کرنی اشاریاں دے نال گل کردے جا رہے ہیں کیوں ایک دوجے نال گل نہیں کرنی کیوں دبے پیراں دے نال جانا ہے اکھے جی اللہ یدخلن اليوم علیکم مسکین ساڈے باغ دے اندر کوئی مسکین داخل نہ ہو جائے پھر کوئی منگن والا ساڈے کول نہ آ جاوے لہذا حرام سکول دے نال جانا ہے اللہ یدخلن اليوم علیکم مسکین وغدوا علی حرد قادرین جڑے ویلے گئے تے جا کے اتے کھلو گئے اتے کھلو کے اک لگے لگدا اے وے کہ انا لضالون اسی راہ بھول گئے ہاں کسے دوجے پاسیوں آ گئے ہاں راہ دے اندر سانو پتہ کوئی نہیں لگا اوتھے جا کے انہاں کی ویکھیا جڑا انہاں دا اپنا باغ سی دنے بھی جاندے ہوندے سان تے راتی بھی جاندے ہوندے سان وچوں ایک بولیا تے بول کے آکھن لگا او گل سنو یار اسی بھلے نہیں ایہو ہی ساڈا میدان ہے ایہو ہی ساڈی جگہ ہے ایہو ہی ساڈی فصل والا مقام ہے لیکن گل لے وے انا لضالون اسی بھلے نہیں بلکہ بل نحن محرومون رب سانو کی کر دیتا ہے بولو بولو کی کر دیتا ہے سوچیا کرو یار 2 منٹ واسطے جنہاں نو رب مال دیتا ہے تے کھوٹ کے بیٹھے غصہ نہیں کرنا 2 منٹ واسطے سوچنا ہے جیڑے زکاة پوری دیندے ہو نا اللہ دے رستے دے اندر او تے آکھو الحمدللہ جیڑے زکاة صاحب نصاب ہون دے باوجود نہیں دیندے گیرے بانا دے اندر جھان کے ویکھو پچھلی کسے بندے نو کسے دا نہیں پتا ہوندا ہر بندے نو اپنے پیچھے دا پتا ہوندا کہ میری زندگی چ کی کام گزرے 2 منٹ واسطے پھر کے پیچھے پھوا کے ویکھ ٹینشن بیماریاں لڑائیاں جھگڑے پھر اپنے ضمیر نال فیصلہ کر اور توبہ کر کے اٹھو کہ صاحب نصاب آدمیاں رب مال دیتا ہے سال گزرو تو بعد اسی پورا حق رب دا ادا کریں گے سارے بندے ارادہ کر دیو میرے نال نہیں رب نال کرنا ہے کہ یا اللہ سال گزرو تو بعد جتنی ساڑی زکاة بنے گی اسی پوری اللہ دے رستے دے اتے دیاں گے اس زکاة دینا فرض ہے رب قرآن دے اندر جتے تذکرہ کیتا ہے نا اقیم الصلاة تے نال تذکرہ کیتا ہے آتو الزکاة اقیم الصلاة آتو الزکاة اقیم الصلاة آتو الزکاة اور اے شرطیہ گل لے میرا اگے چلنا ہے آج یہ تو ضمن گل ہے نا ویج مومنین دی نشانی ہے یہ پورا عنوان بیان ہو سکتا ہے دیانتداری نال دسو جڑے لوگ اللہ دے رستے دے اتے مال خرچ کردے نے انہاں نو کدی گھاٹا پیندیاں ویکھیا جے کدی کوئی بندہ تہاڈی مشاہدے چ ہوے کہ یار اس بندے نے اینا مال اللہ دے رستے دیتا تے اونوں اینا گھاٹا پی گیا نہیں ہوندا بلکہ مال دے اندر کی ہوندا ہے اضافہ ہوندا ہے مال دے اندر برکت ہوندی ہے راحت گھر دے اندر ہوندی ہے سکون گھر دے اندر ہوندا ہے اس لئی اللہ دا حق پہلے ادا کر مخلوق دا حق بعد چ ادا کر اس لئی قیامت والے دن اللہ پوچھے گا بہرحال مومنین بندیاں دی نشانیاں جو والذین هم للزکاة فاعلون چوتھی نشانی والذین هم لفروجهم حافظون او بندہ جیڑا مومن بندہ ہے اپنی شرمگاہ دی اپنے جسم دی حفاظت کرتا ہے یعنی کہ مومن بندہ زانی نہیں ہوندا تے یاد رکھو ہووے مومن تے زانی ہووے ہو نہیں سکدا ہووے مومن تے بے غیرت ہووے ہو نہیں سکدا ہووے مومن تے تیوس ہووے ہو نہیں سکدا ہووے مومن تے اپنی بیوی تو علاوہ کسے ہور دے اوتے اودیاں نظراں ہو نہیں سکدا اللہ کریم فرمایا ہے والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك
جڑے لوگ اپنی بیویاں نو چھڑ کے تے ہوراں دی طرف نظر کردے نے اے مومن نہیں بلکہ حداں نو کراس کرن والے نے۔ اور اگلی گل ایک ہور دساں، تجربہ کر کے ویکھ لیا جے، جیڑا بندہ زانی ہوندا ہے نا بزدل ہوندا ہے، اس بندے دے اندر غیرت نا دی شے نہیں ہوندی، کسے دے اکھاں چ اکھاں پا کے گل نہیں کر سکدا، شرمندہ ہوندا ہے، اپنے آپ اندروں اندری شرمندہ ہوندا ہے، اور وہ شرمندگی انہوں بزدل بنا دیندی ہے۔ ہمیشہ غیرت والا بندہ ہی سر چڑھ کے گل کر سکتا ہے اللہ دی توحید دے متعلق، اللہ دیاں حداں دے متعلق، اللہ دے دین دے متعلق۔ بے غیرت بندہ، زانی بندہ کسے دے نال صحیح طریقے نال گل کرن دے قابل نہیں ہوندا، معاشرے دے اندر عزت نہیں ہوندی، اگر پتہ لگ جائے رشتہ داراں دے اندر عزت نہیں ہوندی۔ اس لیے اللہ کریم نے فرمایا ہے اگر مومن بننا چاہتے ہو تے اپنی شرمگاہاں دی کی کرو، حفاظت کرو۔ اور ایک اللہ دے پاک پیغمبر دا فرمان نال نال سنتے جاؤ۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے دو چیزاں دی جیڑا بندہ مینوں ضمانت دے دوے، دو راناں دے درمیان تے دو جبڑیاں دے درمیان، یعنی زبان دی تے شرمگاہ دی، اللہ دے پاک پیغمبر نے فرمایا میں آمنہ دلال انہوں جنت دی ضمانت دینا۔ لہذا مومن بندے دی نشانی ہے والذین هم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئک هم العادون۔ اگلی نشانی مومن بندیاں دی، مومن کون لوگ ہوندے نے؟ فرمایا والذین هم لأماناتہم وعہدہم راعون۔ اپنے آپ دا بھی مشاہدہ کر دے جاؤ، آیا ساڈے اندر نشانیاں پائیاں جاندیاں یا نہیں پائیاں جاندیاں؟ فرمایا والذین هم لأماناتہم وعہدہم راعون۔ جڑے ایمان والے لوگ ہوندے نے، مومن لوگ جڑے ہوندے نے، اور دوجیاں دیاں امانتاں دی حفاظت کردے ہوندے نے۔ اگر کوئی بندہ انہاں دے کول امانت رکھا دینا او دے اندر خیانت نہیں کر دے، یہ مومن بندے دی نشانی ہے۔ اگے فرمایا والذین هم لأماناتہم وعہدہم راعون، وہ اپنے وعدے دی پاسداری کردے ہوندے نے۔ انج نہیں کہ کسی دے کولوں پیسے لائے تے وعدہ آ گیا یا کسی دے دینے ہوئے تے انہوں آکھیا جی 5 نو آ جائی، 5 آئی تے آکھیا جی ہن یکم نو آ جائی، یکم آئی تے آکھیا جی ہن 5 نو آ جائے۔ نہیں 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 نہیں، اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے، فرمایا لا ایمان لہو لمن لا عہد لہو، جڑا بندہ اپنے وعدے دا پکا نہیں وہ بندہ ایمان والا، وہ بندہ ایمان والا نہیں۔ یہ وعدے کر کے مکر نہیں جانا چاہیے، گل کر کے وہ تو پھر نہیں جانا چاہیے، جیڑی گل کر اس نو پورا کر، جیڑا وعدہ کر وہ وعدہ وفا کر۔ اس لیے اللہ کریم نے فرمایا والذین هم لأماناتہم وعہدہم راعون۔ تے اللہ نے دوجے مقام تے فرمایا ان العہد کان مسئولا، قیامت والے دن اس عہد دے بارے تیرے کولو سوال ہوئے گا۔ یہ رب تیرے کولو پوچھ لیا وہ میرے بندیاں نو پھیرے کیا عمر واندا رہے ہیں، جیڑا کم تو کر نہیں سکدا او دا وعدہ کیوں کیتا ہے، اس وعدے نو پوریا کیوں نہیں کیتا؟ دسو قیامت والے دن اللہ نو دین واسطے ساڈے کول کوئی جواب بولو ہے؟ اس دربار دے اندر جا کے اللہ جو آندا پیا ہے ان العہد، اللہ دا قرآن پہ آندا ہے کہ قیامت والے دن اس وعدے دے متعلق سوال ہوئے گا، تے اللہ دیاں گلاں تے غلط نہیں نہ ہو سکدیاں، تے نہ اللہ دیاں گلاں دے اندر تبدیلی آ سکدی ہے۔ لا تبدیل لکلمات اللہ فبأی حدیث بعدہ یؤمنون، نہ اللہ دیاں گلاں تبدیل ہوندیاں نے تے نہ اللہ دیاں گلاں غلط ہوندیاں نے۔ اللہ دیاں گلاں دے اندر تبدیلی بھی نہیں ہوندی، اللہ دیاں گلاں غلط بھی نہیں ہوندیاں۔ جے رب دی گل سچ ہے پھر دسو
فونا دے اتنے ٹائم غلط دینے ہونا کدرے پتہ کوئی نہ ہونا تے اگلے نو لارا لانا تے پھر کی آکھنا او جی دنیا دا نظام ہے یہ تو بغیر تے چلدا نہیں یہ تو بغیر تے نظام چلدا نہیں کوئی نہ کوئی تے ٹورنا پیندا نا چلو 2 دیہڑے کڈ کے انج آکھاں گے اگوں انج آ کے انج اگوں دی سکیم بنائی ہوندی ہے انج آکھاں گے 4 دیہڑے انج لنگ جان گے پھر انج آکھاں گے پھر اگوں 4 دیہڑے انج لنگ جان گے پھر انج اللہ آندا نہیں ان العہد قیامت والے دن اس دے بارے سوال ہونا ہے قیامت والے دن اس دے بارے پوچھ ہونی ہے تے مومن بندہ کبھی بھی انج نہیں کردا بلکہ مومن بندہ اپنے وعدے دی پاسداری کردا ہے اور اپنے وعدے نو کی کردا ہے پورا کردا ہے بولو اپنے وعدے نو کی کردا ہے پورا کردا ہے اگے چلو جی آخر جب تو جا کے اللہ کریم نے پتہ پھر کی فرمایا والذین هم علی صلواتہم یحافظون اپنیاں نمازاں دی حفاظت کردا ہے شروع دے اوتے اللہ کریم نے فرمایا اپنیاں نمازاں دے اندر خشوع خضوع پیدا کردا ہے مومن بندیاں دی نشانیاں بیان کردیاں ہویا شروع دے اوتے بھی نماز ہے آخر تے بھی نماز ہے ایویں بندہ اپنی زندگی وال ویکھے تے صبح اٹھدا تے فجر ویلے بھی نماز ہے تے رات نو سون لگدا ہے تے عشاء ویلے بھی نماز ہے اس لئے لوگوں نماز بڑی اہم چیز ہے ایمان جڑے والے بندے لے آندا ہے لا الہ بولو لا الہ الا اللہ جڑے جڑے ستے پئے ہو ذرا جاگ کے بولو لا الہ انہوں ذرا ہلا دیو تھوڑا جا یہ واقعی گل ٹھیک ہے مسیح تے آ کے سکون ضرور آندا ہے پر یہ تھوڑا جا سننا چاہیے کہ سکون کیڑی شے نال آندا پیا آکھو لا الہ یہ تے اندر والے پہ میں باہر والے بھی آکھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ تے جڑے ویلے کلمہ پڑھ لے کلمہ پڑھن تو بعد سب نالوں پہلے جڑی چیز قیامت والے دن پوچھی جانی ہے وہ کیڑی چیز ہے نماز ہے اگر بندے دی نماز چنگی نکل آئی باقی دے عمل بھی بندے دے ٹھیک نکل آن گے نوجوان نے تاں بڈھے تاں لڑک پر نچے تاں اللہ دا واسطہ جے نماز نو ادا کریا کرو اپنی نمازاں دی حفاظت کریا کرو انج نہیں کہ فجر پڑھیے تے ظہر غائب ہے ظہر پڑھیے تے عصر غائب ہے نہیں 5 ویلے جڑے ویلے منادی صدا دیندا ہے اللہ دے گھر دے اندر آ جایا کر اللہ کریم نے فرمایا تو انا کہ میں ناکام ہو جاواں گا جے میں آ جاواں گا اللہ اعلان کر کے بیان ہے قد افلح المؤمنون ایک کامیاب مومنہ دی نشانی اے کہ وہ اپنی نمازاں دی کی کر دینے حفاظت کر دینے چلو ہاتھ نہیں کھڑے کرانے اونج بھی چلو کوئی داڑھی چھاڑی کوئی ایندا مسئلہ ہے تے بندہ ہاتھ کھڑا کرا لیندا تاکہ دوجے نو ترغیب ہو جاوے باقی تسی اپنے دلان دے حال آپ جان دیو تہیہ کرو مسجد خانہ خدا دے اندر بہ کے کہ پیچھا نمازاں دے اندر کمزوری ہوئی یا اللہ ہوئی آئندہ تو اسی پوری کوشش کر کے 5 وقت دی نماز با جماعت تکبیر اولا دے نال ادا کرانگے سارے لوگ میرے نال نہیں اللہ دی ذات دے نال عہد کرو بہ کے پچھلے گناہاں دی توبہ کرو انسان ہے انسان ہون دے نال کدی کدار بندے دی رہ بھی جاندی ہے بندہ ہو جاندہ ہے لیکن یہ کہ جان بوجھ کے نہ انج کرے اور اگر جان بوجھ کے انج کرے گا تو پتہ ہے اللہ دے پاک پیغمبر نے کی فرمایا من ترک الصلاۃ متعمدن فقد کفر او کما قال علیہ الصلوۃ والسلام جس بندے نے جان بوجھ کے نماز چھڈی نا انہیں گویا کی کیتا ہے کفر کیتا ہے کی کیتا ہے کفر کیتا من ترک الصلاۃ متعمدن فقد کفر گویا کہ وہ بندہ نے کافر ہے انہیں کفر کیتا ہے لہذا جان بوجھ کے نماز نو چھڑنا اور اگر بندے دے کولو سہون نماز رہ گئی ہے یا کسی مسئلے دا شکار سی یا کسی وجہ تو لیٹ ہو گیا ہے نسیان دی وجہ تو پتہ نہیں لگا ٹائم دا یا کوئی عذر بانے آ گیا ہے کسی جگہ تے پھسے انج کر کے کہتے ہیں نکلنا مشکل ہو گیا ہے وہ رب بھی جانتا ہے وہ اللہ جانتا ہے کہ میرے بندے دے کی حال ایک موقع ہے مشہور گل ہے اگے بھی کئی بار سنائی سفر تو واپس آئے صحابہ کرام تے سارے تھکے اللہ دے پاک پیغمبر آکھے لگے تھوڑا جا ٹائم رہ گیا ہے اگو فجر دا ٹائم ہونا لائے آرام کر لو کیڑا بندہ ہے جڑا پہرا دے گا تے فجر دے ٹائم سارے نو اٹھا دے گا حضرت بلال باں کڈی لو جی میں پہرا دینا تسی سارے سو جاؤ
ہن اتنی تھکاوٹ تے تھکیا بندہ سوے تے چس دی نیندر آندی ہے. سارے صحابہ کرام سو گئے. اللہ نے دین بنانا سی, اللہ نے شریعت بنانی سی, اللہ نے مومنہ مسلمانہ دے واسطے اے حکم لاگو کرنا سی کہ لا اکراہ فی الدین, دین دے اندر سختی نہیں. انسان ہون دے ناطے نال اگر لغزش ہو جائے تو اللہ بھی معاف کر دیندا ہے. جڑے ویلے سارے صحابہ کرام سو گئے, آخر دے تے اللہ دے پاک پیغمبر بھی سو گئے. اور بلال ہے تے اے بھی سفر دے اندر ہے تے اے بھی تھکیا, پہلوں دی او ڈنڈا شریف پھڑیا, ادھر نو جا ادھر نو جا, پھر لاندیاں نا بیٹھا تے سکے چلا کہ لک سیدھا کر لئیے. اونٹ دے اتنے جڑے ہوندے نا پلان, انہاں نے ڈھول لائی, انج اتوں ویکھنا شروع کیتا, کدی تھلیوں صحابہ ول ویکھ, انج ویندیاں تے اچانک اکھ لگی. سبحان اللہ, حضرت بلال بھی سوتے پے. سویرے سورج نکل آیا. جڑے سورج نکلے نا سب نالوں نازک بدن اللہ دے پاک پیغمبر امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ, تے سورج دیاں کرناں پئیاں اللہ دے پاک پیغمبر دے چہرے پر انوار دے اتے. اللہ دے پیغمبر اٹھے, اٹھ کے نال دے صحابہ نے اٹھایا, یارو یہ کی ہویا, نماز ضائع ہو گئی, کتے گیا بلال, کتے گیا جی. حضرت بلال ویکھا تے سبحان اللہ خراٹے تے خراٹا, بڑی سوکھ دی نیندر سوتا. حضرت عمر آکھے یا رسول اللہ نماز میں اینو اٹھاواں نا. اللہ دے پیغمبر فرمایا کھلو جا, نہیں تو نہیں اٹھانا, میں آپ اٹھانا. شفیق پیغمبر سبق دیتا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے. اٹھے جا کے نا بڑے آہستہ, صحابہ کرام باقی جو, اچھا کمال والی گل ہے سارے صحابہ اٹھ پائے تے حضرت بلال اجے بھی سوتے. تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم گئے بڑے پیار دے نال نہ جا کے اپنے پیر مبارک دے نال حضرت بلال دے پیر دے نال نہ تھوڑی جی ٹھوکر ماری. حضرت بلال اٹھے جی الحمدللہ الذی یا رب آدم ماتنا ویلے اوئے ہوئے کیوں. اللہ دے پاک پیغمبر فرمایا تیری رات تو ڈیوٹی لائی تے تو آکھیا جی میں پہرا دیواں گا تے تو سو گیا, یہ کی ہویا. حضرت بلال دا جواب سن کے نا تے اللہ دے پاک پیغمبر مسکرائے. حدیث کے الفاظ میں کہ اللہ دے پاک پیغمبر دے اے والیاں داڑھا نظر آن لگ گئیاں, یعنی کہ اتنے بڑا غصہ ہے, لیکن جواب سن کے حضرت بلال کہا کہ یا رسول اللہ گل لے وے جس تانوں سوایا ہے اس مینوں بھی سوا دیتا ہے. ہن میرا اختیار ہے کوئی نہیں, میں تو پورا زور لایا کہ کسی طریقے جا کے میں پہرا دیا, لیکن جس تانوں سوایا ہے اس مینوں. اللہ دے پیغمبر فرمایا چلو ٹھیک ہے تیاری کرو فٹافٹ نماز پڑھیے. یعنی کہ لیٹ ہو گئے. اگر کوئی بندہ لیٹ ہو جاوے نا, کوئی بندہ کو عذر ان کر کے ہو گیا کہ انہوں پتہ نہیں لگا, تو پھر اللہ بھی ویندا پیا ہوندا ہے, تے اللہ کی کردا ہے, بولو اللہ کی کردا ہے, معاف کر دیندا ہے. لہذا یہ مومنہ دی آخر تے بھی صفت اے بیان کیتی تے شروع دے اوتے بھی اللہ دی گل ہے. ہن رزلٹ کی ہے, صفتاں تے ہو گئیاں, مومن کامیاب ہو گئے. ہن انہاں دے واسطے انعام کی ہے. اللہ کریم کی فرمایا اولئک هم الوارثون, اے لوگ وارث نے. اللہ جی کا دے وارث نے, دنیا دیا پراپٹیاں دے, لینڈ کروزراں دے, اللہ جی دنیا دیا جائیداداں دے. اللہ جی بینک بیلنس دے. اللہ فرماتا نہیں اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. ایک خالی جنت تے ایک جنت الفردوس ہے. اللہ فرماندا ہے جڑے ایمان والے بندیاں دے اندر, مومن لوگاں دے اندر اے والیاں نشانیاں پائیاں جان, اے ہوندے نے مومن لوگ, اے ہوندے نے ایمان والے. اللہ فرماندا ہے الذین یرثون الفردوس هم فیہا خالدون. اوتھوں انہاں نوں کوئی بندہ کڈن نہیں لگا, اے جی ساڈی پراپرٹی ہے, اے جی ساڈی جائیداد ہے, نکلے تو اللہ فرماتا ہم فیہا خالدون. جنت دے اندر وہ مقام فردوس والا, اوتھے اے ایمان والے بندے, اوتھے اے مومن لوگ ہمیشہ ہمیشہ دے واسطے رہیں گے. اے تے قرآن دا ایک مقام ہو گیا. آؤ سورۃ احزاب دے اندر ایک نشانی مومنہ دی اور ذکر کر کے تے تواڈے کولوں اجازت لئیے. اللہ کریم نے فرمایا مومن بندیاں دی نشانی یہ ہوندی ہے, توجہ کرنی ہے سارے نے,
پھر مومن بندہ سجان لینا تسا آپ وہ پاوے گجرالے دا ہوئے قلعے دا ہوئے وہ پاوے اسلام آباد دا ہوئے ساہیوال دا ہوئے اکاڑے دا ہوئے ہند دا ہوئے سندھ دا ہوئے پاکستان دا ہوئے ایران دا ہوئے عراق دا ہوئے شام دا ہوئے جتھوں دا بھی ہوئے کسوٹی اے وے تسا سجانو کہ اے ایمان والا بندہ ہے یا نہیں ہے نشانی میں دسا لنگا سجان تسا کرنی ہے اللہ کریم نے فرمایا النبی اولا بالمؤمنین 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 مومن بندے وہ ہوندے نے جڑے نبی دا احترام کردے نے جڑے نبی دا بولو بولو جڑے نبی دا احترام اللہ جی کنا کو احترام کردے نے اللہ کریم نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتہم اتنا احترام کردے نے کہ پیغمبر دیاں بیویاں نو اپنیاں ماواں من لیندے نے کی مندے نے او اصل مومن ہوندے نے او آندا ہے امی جی خدیجہ او آندا ہے امی عائشہ او آندا ہے امی حفصہ او آندا ہے امی جویریہ او آندا ہے امی سودا او آندا ہے امی ام سلمہ او آندا ہے امی ام حفصہ یہ ساریاں نو اپنیاں پیغمبر دیاں ساریاں بیویاں نو اپنیاں ماواں مردا ہے انہاں نو عزت دی نگاہ دے نال ویندا ہے انہاں دا احترام کردا ہے جیڑا بندہ اج نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں نہ مننے انہاں دے وچوں کیڑے کڈے انہاں دے اوتے اعتراض کرے کسے ایک ماں دے اندر بھی او بندہ مومن بولو بندہ مومن میری گل نہیں متا ناراض ہو کہ مولوی ہر جمعے فتوی لاندا ہے میری گل نہیں اللہ دے قرآن دی گل لے آپ سورۃ احزاب کٹ کے دیکھ النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ کریم نے فرمایا بالمؤمنین اے جڑے کان تے ہاتھ رکھ کے نے مومنین کرام تے فلیکساں دے اوتے مومنین کرام تے اشتہاراں دے اوتے مومنین کرام تے مومنین مومن کرام منہ منا کے نہ چنگی طرح اپنے آپ کیا کرنا جی جی شکل نبی دے نال نہ رلدی ہوئے وہ مومن ہوندا ہے وہ کی ہوندا ہے منہ من ہوندا ہے وہ کی ہوندا ہے منہ من ہوندا ہے مومن نہیں ہوندا مومن بندے دی نشانی اے وے وہ پیغمبر دی ہر بیوی نو اپنی ماں مندا ہے پیغمبر دی ہر بیوی نو اپنی او پاویں عائشہ ہوئے او پاویں امیر معاویہ دی ہمشیرہ ہوئے او پاویں ابو سفیان دی بیٹی ہوئے او پاویں ابو بکر صدیق دی بیٹی ہوئے او پاویں عمر فاروق دی بیٹی ہوئے آ گئی ہوئے پیغمبر دے نکاح دے اندر وہ سارا کچھ چھڑ کے آندا ہے اے میری کی ہے اے بولو بولو اے میری کی ہے دنیا دیا ماواں ماننا ہے دنیا دے اندر اتا ہونا ہے نا تینوں سکھایا جاندہ ہے اتا ہوندیاں سار بول دیں یہ آپ کی ماما ہیں وہ ماں کردا ہے پیچھے چلدا ہے وہ پاویں کسی دے کولوں لیا ہی ہوئے نا پاویں جمدا کسی دے کولوں بندہ لے لوے انہوں معاشرے دسیا ہے پیو دسیا ہے انہوں لگدیاں لانیاں دسیا ہے جے ہوش سامبھی تے جنہاں نوں ویکھیا سو انہاں دسیا کہ اے تیری ماں ہے کئی بندیاں نوں مرن تکرا نہیں پتہ لگدا کہ ساڈی ماں نہیں بلکہ وہ کی آندے رہندے اے کی ہے ساڈی ماں ہے دنیا دیاں دسیاں ماواں نوں ماواں من لینا ہے تے جیڑی ماں نو رب دا قرآن آ کے ساڈی ماں ہے انہوں کیوں نہیں مندا آخ عائشہ ساڈی ماں ہے حفصہ ساڈی چلو یار لفظ بدلو تھوڑا جا انج نہیں آکھنا ساڈی ماں ہے اسی کون ہونے ہیں آکھو عائشہ مومنہ دی ماں ہے عائشہ حفصہ یار تھوڑا تھوڑا تے بولیا کرو اینا کئیٹا میں بولے آخر جا کے تھوڑا جا تو ہی تے بولو نا عائشہ مومنہ دی ماں ہے حفصہ جویریہ ام حبیبہ مومنہ دی ماں ہے تے جیڑا انہاں نو اپنی ماں نہ مننے او مومن میں نہیں آندا رب دا قرآن آندا ہے النبی اولا بالمؤمنین اے مومنہ دی نشانی ہے مومن او لوگ ہوندے نے جڑے اپنیاں ماواں دا حیا کردے نے تے نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں مندے نے لہذا پہلے 18ویں سپارے دی ابتدا دے ہوتے جیڑیاں مومنہ دیاں نشانیاں تذکرہ کیتا اللہ کریم نے آخر دے ہوتے جا کے دسے ہے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس پیمانہ میں پڑھا دیتا ہے اپنا محاسبہ کرو کسے دا کرنا ہے تا کرو اگر تواڈے اندر اے واریاں نشانیاں پائیاں جاندیاں نے تے تسی مومن ہو اگر اے واریاں نشانیاں نہیں پائیاں جاندیاں تے تسی مومن ذرا منو نشانیاں دسو
گل ختم کریے. قد افلح المؤمنون، مومنین دیا نشانیاں. پہلی نشانی کی ہے الذین هم فی صلاتہم خاشعون، نماز دے اندر کی کردے نے؟ خشوع خضوع. والذین هم للزکاۃ فاعلون، اور زکات کی کردے نے؟ ادا کرے. والذین هم عن اللغو معرضون، لغو گلا تو دور رہندے نے، انہاں تو کی کردے نے؟ اعراض کردے نے. والذین هم لفروجہم حافظون، اپنی شرمگاہاں دی کی کردے نے؟ حفاظت کردے نے. والذین هم لاماناتہم، اپنی امانت دی جڑا بندہ کول رکھے او دی پاسداری کردے نے، امانت دے اندر خیانت نہیں کردے. وعہدہم راعون، جڑا وعدہ کردے نے اس وعدے نو کی کردے نے؟ پوریاں کردے نے. والذین هم علی صلواتہم یحافظون، پہلے فرمایا نمازہ خشوع خضوع نال پڑھتے نے، ایتھے فرمایا والذین هم علی صلواتہم یحافظون، نمازہ دی کی کردے نے؟ حفاظت کردے نے. تے ایک اور مقام تے مومنہ دی نشانی اللہ نے دسی، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، جڑے مومن ہوندے نے نبی دیاں بیویاں نو اپنیاں کی مندے نے؟ ماما مندے نے. اے نے مومنین دیا نشانیاں. جڑس بندے دے اندر اے نشانیاں پائیاں جان او ہوندے نے مومن لوگ. او کی ہوندے نے؟ انہاں دے بارے اللہ کریم نے فرمایا ہے الذین یرثون الفردوس ہم فیہا خالدون، ہمیشہ ہمیشہ اے لوگ جنت دے اندر رہیں گے. اللہ مینوں تانوں قرآن و سنت دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.